مولا تیرے خزانے وچ کمی کوئی نہیں، جے توں چاہویں غریب نوں لکھ دے دے۔ اے عظیم کریم رحیم ربا، لذتاں عشق دیاں وکھو وکھ دے دے۔ جتھے لایا سی ڈیرا حبیب تیرے، اک انصاری دی کلی دا ککھ دے دے۔ مولا، مولا، ناصر فیر حضور دے کرے درشن، پہلے مینوں صدیق جیہی اکھ دے دے۔ پہلے مینوں صدیق جیہی اکھ دے دے۔ نور نبی دا اوس ویلے دا، جدوں زمین اسمان وی نہیں سی، لوح محفوظ نہ عرش نہ کرسی، اجے کون و مکان وی نہیں سی۔ نہ سورج نہ چن تارے، ادیان زمان وی نہیں سی۔ اعظم آدم حوا والا اجے نام و نشان وی نہیں سی، اجے نام و نشان وی نہیں سی۔ بڑی امید تے آس ہے دل وچ، نبی پاک دا کدے دربار ویکھاں۔ سبحان اللہ۔ ملنگو، اللہ تہاڈی تے میری تے ساریاں سنن والیاں دی وی تمنا پوری کرے۔ بڑی امید تے آس ہے دل وچ، نبی پاک دا کدے دربار ویکھاں۔ نال شہر مدینے دی جو ویکھاں، اوہدے رحمتاں بھرے بازار ویکھاں۔ اس پاک زمین توں جاں صدقے، نال پیار دے در و دیوار ویکھاں۔ اعظم ہون جے چنگے نصیب میرے، اپنی اکھیاں دے نال سرکار ویکھاں، اپنی اکھیاں دے نال سرکار ویکھاں۔ یا رب ہور نہ منگاں تیتھوں، مینوں یار دے دیس پہنچا دے۔ سبحان اللہ۔ جتھے جھاڑو دین فرشتے، او سوہنا شہر وکھا دے۔ جنہاں گلیاں وچ پھریا سوہنا، اوہناں گلیاں دی خاک بنا دے۔ اعظم تے جے کرم کماویں، اینوں یار دی دید کرا دے، اینوں یار دی دید کرا دے، اینوں یار دی دید کرا دے۔ مولا حسین بادشاہ دی بارگاہ چلنے آں۔ اعظم چشتی ہوری لکھدے پئے نیں، 3 دن دے تریا اے سید، ہوئیاں سب دیاں خشک زباناں، فیر وی ودھ ودھ جاناں دتیاں اوہناں غازیاں شیر جوان۔ بیعت یزید قبول نہ کیتی، تک آل نبی دیاں شاناں۔ اعظم صبر حسین دا ڈٹھا، او وچ کربل دے میداناں، وچ کربل دے میدان، ہاں، وچ کربل دے میدان۔ بیدل ہویا انج گھوڑیوں ڈگا، جیویں ڈگ پیا ورق قرآنوں۔ بے ادبی دی اوڑک ہو گئی، اک کوک اٹھی اسمانوں۔ اج جنازہ مہر وفا دا اٹھ چلیا ایس جہانوں۔ اعظم صبر حسین دا ویکھیں، او نہیں کیتی ہائے زبانوں، نہیں کیتی ہائے زبانوں، نہیں کیتی ہائے زبانوں۔ محبوباں تے نکتہ چینی جیہڑا کرن توں باز نہیں آؤندا، اصل منافق جانے اس نوں، او جھوٹا پیار جتاؤندا۔ سانوں دسیا سانوں دسیا عشق دے مفتی جیہڑا مڑ مڑ اے فرماندا، اعظم جتھے دل لگ جاوے، اوتھے عیب نظر نہیں آؤندا، اوتھے عیب نظر نہیں